تے اصحاب صفا اونے جنہ دا پتہ ہی کوئی نہیں کتھوں آئے میرے نبی دا کسے دیدار کیتا تے کلمہ پڑھ لیا کسے میرے پیغمبر دی بات سنی تے کلمہ پڑھ لیا آندے گئے نے تے آئے پتہ کیویں نے جڑے آ بیٹھے نیو مولا بیٹھے سبحان اللہ جڑے آ بیٹھے نیولا بیٹھے تے سارے جگ نو بھل بھلا بیٹھے تے چھری پھیر محبتاں ساریاں تے چھری پھیر محبتاں ساریاں تے بس سونے تو حافظاں بیٹھے تے چھڈ کے حبش ولاد تے روم فارس آ ویکھو میرے محبوب دے در پہ آن والے چھڈ کے حبش ولاد تے روم فارس کلی سونے دے بوئے تے پاؤں بیٹھے اونا ہور کی لینا خدا کولو اونا ہور کی لینا خدا کولو جڑے لب حبیب خدا بیٹھے اور جنہاں نو آمینہ دے لال مل گئے نے اور اور انہاں نو کیڑی چیز دیاں ضرورتاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے آن والے مہمان آپ دے کول تعلیم حاصل کرنے والے اصحاب صفا انہاں واسطے رسی نال کھجوراں